غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی پھپھو جان حضرت سیدہ عائشہ رحمت اللہ علیہا بہت بڑی ولیہ کاملہ سن. بغداد بارش نہیں ہو رہی تھے، لوگاں نے بیٹھ کے ارادہ کیتا کہ او سیداں دا گھارے تھے اتھے کہ سیدادی عبادت گزارے. مائی صاحبہ نو عرض کریے کہ دعا کرو کہ بارش آ جائے. بغداد دے لوگ کٹھے ہو کے عزت دار معززین علاقے دے کٹھے ہو کے حضرت سیدہ عائشہ غوث پاک دی پھپھو کو لائے. عرض کی تھی حضور تسی ولیہ کاملہ ہوتے سیدادی ہوتے بارش نہیں ہو رہی تھے دعا کرو بارش آ جائے. جامعہ مسجد فاروقیہ دے در بیٹھن والے اور بعد میں غوث الورا دے تمام ارکین یہ بات پکی ہو گئی کہ جدو بھی قومہ تے اوکھا تے پارا ویلا آیا یا ولیاں دے بوبے آئے تھے یا نبیاں دے بوبے آئے. قرآن مجید گواہ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَ عَشْرَةَ عَيْنًا. جب موسیٰ علیہ السلام دی قوم نو بھی پانی دی لوڑ پئی تھی وہ حضرت موسیٰ کو لے آئے. عرض کیتی ہے نبی اللہ بارش دی لوڑے پانی دی لوڑے سانو پانی عطا کرو. آپ نے ڈنڈا ماریا پتھر چو 12 چشمے جاری ہو گئے. نبی کریم علیہ السلام دی بارگاہ چ بھی یاد ہے نا حدیث پاک کہ میرے نبی منبر تے بیٹھ کے خطبہ دے رہے تھے کہ پنڈو اٹھ کے کھڑا ہو گیا تے اپنے سر چ ہاتھ مار کے کہنے لگا کملی والیا مارے گئے. حضور نے فرما کی ہویا عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی لوگ پوچھے تے پیاسے مر چلے. کملی والیا دعا کر بارش آ جائے. جنہ دے بچے پیاس نہ مردے سن انہاں دعا نہیں کیتی ہوئے گی یقیناً کیتی ہوئے گی پر عرض کیتی کملی والیا ساڑی مننے نہ مننے پر تیری تے مننے ہی مننے دعا کر کملی والیا. حضرت انس بن مالک فرماتے نے اس طرح کر کے منبر تے بیٹھے میرے نبی نے ہاتھ اٹھائے. آپ فرماتے نے میں نگاہ اٹھا کے دیکھا تے مدینہ طیبہ دی فضا تے کوئی بدل دا ٹکڑا ہی نہیں. اجے مصطفیٰ نے انج ہاتھ اٹھائے تے فرماتے نے میں دیکھا او مدینے دے پہاڑاں والو کالیاں گٹاواں مدینے ول ٹر پئیاں. کالیاں گٹاواں مدینے دی فضا تے چھا گئیاں. حضرت انس فرماتے نے جے نبی کریم نے دعا کر کے اپنے چہرہ مبارک تے ہاتھ نہیں پھیرے اجے ہاتھ نہیں سرکار نے چہرہ انور تے پھیرے تے مدینے چ اتنی تیز بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ ٹپک دی تے سرکار دو عالم دی داڑھی مبارک او قطرے بارش دے گر رہے. جمعہ دا دن بارش، ہفتہ بارش، اتوار بارش، سوموار بارش، منگل بارش، بدھ بارش، جمعہ رات بارش، اگلا جمعہ آ گیا. نبی کریم منبر رسالت تے بیٹھ کے خطبہ دے رہے تھے اوہی پہ ڈوٹ کے کھلو گیا تے اپنے سر چ ہاتھ مار کے کہنے لگا کملی والیا مارے گئے. حضور نے فرمایا تے گل پچھلے جو میں بھی آکھی سی عرض کردہ مدینے دیا تاجدارہ بارش بند کرا دے اگے پکھے مار چلے سا ہن ڈب ڈب مار چلے جا. قومہ تے اوکھا ویلا آیا اور نبیاں یا ولیاں دے بوبے آئے. اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ملفوظات فرماتے ہیں کہ ساڑھے بریلی شریف چک مجذوب ولی سان انہوں دا نام تھی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ. اعلی حضرت فرماتے ہیں کہ چوڑیاں پہن کے رکھ دے سان تے عورتاں والا لباس پہن دے سان تے مجذوب ولی سان. بریلی شریف جو بارش نہیں ہو رہی تو لوگاں نے حضرت سیدی موسیٰ سہاگ نو عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے. آپ نے ایک پتھر پکڑیا اس طرح اپنی چوڑیاں سامنے کر کے تے پتھر کر کے فرمان لگے بارش نازل کرو نہیں تے اپنا سہاگ واپس لے لو. اعلی حضرت فاضل بریلوی فرماتے ہیں کہ اسے ویلے بارش نازل ہو گئی. یہ میں اس پینڈے پہ گیا بارش والے تے گالے سے ساری تقریر سے ہو جائے گی. بستام شہر جب بارش نہیں ہو رہی لوگوں نے باہر نکل کے نماز استسقاء بھی پڑھی دعاواں بھی کیتیاں بارش پھر نہ آئی. بستان دے لوگ واپس شہر وال جا رہے تھے کہ نوجوان باہر نکلے آتے انہیں آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ تینوں او دا آواز تھا جو میرے پیشانی تے میرے متھے چے بارش نازل فرما. اچانک بارش آ گئی. لوگوں نے اس نوجوان نو پوچھا تیرے متھے چ کی ہے؟ کہنے لگا میرے متھے چ 2 اکھیاں نے. لوگا پوچھے نا اکھیاں دا کمال کیے؟ کہنے لگا انہاں دا وسیلہ پا کے جو منگا رب عطا کر دے. لوگا پوچھے نا اکھیاں نال کیتا کی؟ کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت خواجہ با یزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے. جنہ اکھیاں نے دل بار ڈٹھا سا او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئیاں. پتہ چلے اوکھے بھارے ویلے لوگ ولیاں تے دروازے آندے رہے ہیں. گرامی قدر حضرات غوث پاک دی پھپھو جان لوگاں نے عرض کی تھی حضور بارش دی دعا کرو سیدادی ہو.
آپ فرما دیا 2 گھڑیاں ٹھہرو تے میں بارش دی دعا کرنی ہاں. آپ نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی پہیاں کر دیا. بغداد دے لوگوں نے خیال آیا بڑے معززین علاقہ بھی آئے نے. آئی صحابہ نے عرض کی تھی بارش دی دعا کرو تے آپ نے اپنے گھر دی صفائی شروع کر دی تھی. آپ فرما دیا ٹھہر جاؤ تو انہوں تے بارش دی لوڑے آ جائے گی. صفائی کر کے اپنے بیڑے تے کھلو گئیاں تے عرض کر دیا نہیں یا اللہ میں سیدزادیاں میرے نانے دی امت آئی ہے. عرض کر دیا نہیں یا اللہ میں نے اپنی راتاں دے جگراتیاں تے مان نہیں, میں نے اپنی عبادت بھی مان نہیں. آج میری لاج رہ جائے. عرض کی تھی یا اللہ دنیا بڑی امیدہ لگی آئی ہے. یہ جھولی پھیلا کے عرض کر دیا نیلی چھت والیا میں بارش نہیں منگتی کہ کوئی عرض کرنی آ جھاڑو میں دے دیتا ہے تروں کا دولا. جھاڑو میں دیتا تروں کا دولا دے. بغداد دے لوگ کہندے نے کہ اجے اسی گھراں چ نہیں پہنچے تے انی بارش ہو رہی سی کہ بغداد دی گلیاں چ گوڑے گوڑے پانی پیا پھردا سی. داد کے بھی آلہ ایک گل نان کہندی سنا دے ماں تھوڑا جا ہولا بولو بھائی بار آواز نہیں جانی چاہیے. تھوڑا ہور ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے. یہ جڑا میں بار بار کہہ رہے نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو. میں ممبر رسول تو بیٹھا میں نے قسم ممبر والے رسول دی توڑے ہاتھ کھڑا کرنے چو میرا کوئی فائدہ نہیں بالکل بھی. میں بار بار کہنا ہاتھ کھڑے کر لو دی ایک ہی وجہ ہے کہ سورہ یاسین نے اللہ کریم نے ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبان نہ بند ہو جان گی ہاتھ بولن گے. جڑے موبائل نوجوان استعمال کر دیو سوچ سمجھ کے استعمال کریا کرو قیامت نو ہاتھاں نے بولنا جائے. پر میرا جی کردہ جدو قیامت نو اللہ میرے اور تو ہانے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نل کی کردہ رہا تے ہاتھ کہوے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی. پر جدو کمری والے دا نام ہوندہ سی میں اچھا ہو کے سبحان اللہ کہتا سا. اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. عربِ کڑی رحمت اللہ علیہ فرما دینے دعوت تک نانک دادک نانک اے بلوں اچھا اے سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں اے نبیاں نالوں گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں. میاں صاحب نے رشاد فرمایا داد کے بھی آلات او دے نان کے بھی آلات. آپ فرماتے ہیں داد کے نان کے اے بلوں اچھا اے سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رہا او ہر صفتوں ہر وصفوں. غوث پاک دے نانا جان انہاں دا نام سی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ. سیدزادے سن امام حسین نے پاک دی اولاد پاکی جو مستجاب الدعوات ولی سن یعنی آپ دی ہر دعا قبول ہو دی سن. غوث پاک بچپن چ یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی. جا کے نانے دی گود چڑھا کے کہنے لگی میرا پتر یتیم ہو گیا تینوں پالو. غوث پاک رضی اللہ تعالیٰ نے بچپن چی اپنے نانا جان دی کفالت دے اندر آگئے. نانا جان ہندوترے دی تربیت بھی فرما رہے تے پال بھی رہی. غوث پاک ایک دن اپنے نانا جی دے حجرے دے بار بچیاں نال پہ کھیل دیں.
وہ کڈے عظمت والے بچے ہو جنہ دا یار غوث پاک ہو گئے. غوث پاک دا کھیڑ بھی کوئی جنج دے سا نا. ایک در بچے کافران دے آ کے کہہ لگے آپ عبدالقادر کھیڑیے. آپ ہنس کے فرمان لگے میں کوئی کھیڑن آیا. بچے زیادہ منت کی تھی. سونا ہی بڑا سی نا بھائی. وہ کنہ کو سونا ہوئے گا جڑا حسنی بھی ہوئے تے حسینی سید بھی ہوئے. بچے کہنے لگے آج ضرور کھیلنا. آپ نے فرمایا پھر کھیل میری مرضی دا کھیلاں گے. حضور کیویں؟ آپ نے فرمایا چلو بازارے چ کھیڑیے تے میں پڑھاں گا لا الہ الا اللہ. تسی آکھیا جے محمد رسول اللہ. بازار دے ایک طرف تو بچے نو لے کے نعرے کلمہ طیبہ دے لگاندے جا رہے. جدو آپ بازار دے دوسری طرف گئے نا سارا بازار پہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ. فرمایا لو تو آڑی کھیڑ ہو گئی ہے میں نانے دے دین دی تبلیغ کر لئیے. وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے. بچے نال غوث پاک بار پہ کھیل دے تھے. اچانک ایک عورت آئی. غوث پاک نے ویکھنا روزانہ لوگ آندے نے میرے نانا جی کو دعا کروان دے. عورت نے گود وچ بچہ اٹھایا. او دے چہرے تے کپڑا دے کے مائی روندی روندی نا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نانا جی دے حجرے چ گئی. تھوڑی دیر دے بعد عورت روندی باہر نکلی. غوث پاک دی نگاہ اٹھی نہ تے آپ مائی ول ویکھے تے دوڑ کے قریب جا کے فرمان لگے بی بی ذرا ٹھہرنا. میں تے ویکھیا کہ اس بابے دے کول جدوں بھی کوئی روندا آیا ہے ہسدا ہی گیا ہے. اج پہلی بار کوئی روندا آیا تے روندا ہی جا رہا ہے. روئی کیوں ہے؟ مائی کہنے لگی میں بچہ کی دسا میرا بچہ بیمار ہو گیا. مینوں کسے نے دسیا جا بابے کو جا کے دعا کروا. کہنے لگی میں بابے دی بارگاہ وچ پتر لکھی آئی ہوں. عرض کیتی بابا جی میرے بچے لی دعا کرے آج. بابا جی نے آسمان ول ویکھیا تے فرمان لگے بی بی لے جا لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں. اجے بابے نے نہ کہا میرا پتر مر گیا ہے تے بی بی کہنے لگی وے بچیا لوگ خالی جولیاں لے کے آندے نے ایتھوں بھر کے جاندے نے. میں تے بھر کے لے کے آئی سان لٹاں بیٹھی ہوں. غوث پاک نے ویکھیا مائی روئی جا رہی. آپ فرمان لگے مائی رونا جا جا کے بابے نو کہہ دے کہ بابا اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لین آنا. اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لین آنا سی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بابا اوتھے زندگی لکھی ہوندی میں تیرے کول کی لینا ہونا سی. بی بی دے گل دل نوں لگی. مائی واپس ٹوری نا حجرے واسطے غوث پاک فرماندے نے بی بی ذرا دو گھڑیاں ٹھہرنا. مائی رکی تے فرمان لگے ایویں بھائی بابے تے الزام لگائی جانی او ویکھ تیرا پتر تے پیا ہلدا. مائی نے نہ سن کے جدوں کپڑا پتر تو ہٹایا تے ویکھیا پتر پیا کھیڈے. اور جلدی نہ روجرے چے آ کے کہنے لگی بے بابا تو دے آنکھیں سی مر گیا. آبیخ میرا بچہ زندہ ہو گیا. غوث پاک دے نانا جی لوہے محفوظ والا ویکھیا تے بچے دی بڑی لمبی زندگی لکھی ہے. فرماتے نے بی بی میرے حجرے چ باہر نکل کے کیتا کیا. کہنے لگی میں تے کچھ نہیں کیتا ایک سونا جا بچہ ہی ملے ہے. نانا جی سمجھ گئے میرے دوترے دا کمال. اپنی چھڑی پکڑ کے باہر آئے تے غوث پاک نو کہنے لگے ٹھہر جا میں تیرا علاج کرنا. تے غوث پاک اگے نانا جی پیچھے پیچھے جا رہے. غوث پاک کہندے نے لوگوں مینوں نانے کولوں بچایا دے. غوث پاک دوڑ کے قبرستان چلے گئے. فرماندے نے قبراں والیو نانے کولوں بچایا دے. قبراں چوں مردیاں نکل کے غوث پاک نو گھیرا پا لیا. غوث پاک دے نانا جی نے جدوں دوترے دی شان ویکھی اپنی چھڑی سٹ کے فرمان لگے آجا نانے دے سینے لگ جا. میں مارن نہیں سا آیا میں تے سمجھانے آیا سا. ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی.
سبحان اللہ دادک نانک ولوں اچا فرمایا مارن نہیں آیا میں تے دسن آیا کہ چھوٹی عمر رب دے راز جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لائے او تاں بول دئی نہیں داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ ان گل سناواں آپ دے امی تے ابو دی بھی ویسے میں جو پچھلی بار گجراں والے آئے سا کو تقریباً 15-20 دن پہلے میں تو انہوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا بھائی آجے مست نہ ہو آجے میں شروع ہویا آجے بڑی لمبی تقریر ہے کہ میں خور اچھا بولو سبحان اللہ شیخ سعدی فرما دینے کہ اونٹ مستے آوے نا تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ آپ دے والد گرامی دا نام حضرت سیدی ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ موسیٰ تے آپ دا نام مگر جنگی دوست اس واسطے کیا جاندہ ہے کہ آپ نو چونکہ جہاد تے جنگ نال بڑا پیار سی دن روزہ لا کے جہاد کر دے تے رات نو قیام فرما دے ساری رات 1,000 نکات نماز نفل پڑھ جاندے دن روزہ لا کے آپ جہاد کر دے سن این افطاری دا ویلا تے ایک دریا یا نہر دے کنارے جا رہے تے افطاری کرنی سی نا روزے دی تے آپ نے دیکھا کہ سیب رڑدا جا رہے اے آپ نے سیب پکڑیا تے کھا لیا تو تساں اے سنیا بھی مگر میں اپنے انداز وچ واقعہ عرض کر رہا ہوں سیب کھا لیا روزہ افطار کر کے تے خیال آیا کہ سیب تے کھا لیا تے تو سید زیادہ ہیں تے مالکہ نو پوچھ کے کھا دے آئے تے لوگ ارباں کھرباں کھا جاندے نے تے خیال نہیں کدے آیا بابا جی نے ایک کوئی سیب کھا دا تے خیال آیا کہ مالک نو پوچھ کے تے نہیں کھا دا آج لوگ یتیمہ دا مال ہڑف کر جاندے آج لوگ غریباں دی دولت قبضے کر جاندے کدے خیال نہیں آیا کہ میں بگانہ مال کھا رہا مال مفت دل بے رحم مگر آؤ میں تو انہوں دساں جڑے ولی ہون دے نا حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ ایک انار دے تے انگور دے باغ چ کم کر دے سن غلام سن توجہ ہے بھائی صاحب حلیت الاولیاء علامہ اصفہانی رحمت اللہ علیہ نے لکھیا کہ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ ملک بلخ دا تاجدار سی مگر آپ جب غلام بنے تھے آپ ایک باغ چ کم کر دے انگور تے انار دا باغ سی ایک دن مالک باغ دے اندر آیا یہ واقعہ میں 2 بزرگاں دے بارے پڑھے مالک باغ وچ آیا ایک تے واقعہ میں پڑھے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ دے والد گرامی دے متعلق ایک حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ دے متعلق کہ آپ دا مالک ایک دن باغ وچ آ کے کہنے لگا کہ میرے باغ دا تھوڑا پھل چکھانا حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے انار تے انگور پیش کی تے انہیں انگور کھا دے تے وہ بھی کھٹے تے انار بھی کھٹے مالک بول کے کہنے لگا اتنی دیر گزر گئی تینوں میرے باغ وچ کم کر دے آؤ اجے تک تینوں پتہ نہیں چلیا کیڑے باغ دا کیڑا پودا ہے جدا پھل کھٹا ہے جدا پھل میٹھا ہے اج میں پھل کھانا آیا تو میں نہ پھٹے کھٹے پھل پیا کھلانا ہے حضرت ابراہیم بن ادم نے اس ویلے مالک نو جواب دیتا فرمان لگے مینوں کی پتا کیڑا کھٹا کیڑا میٹھا ہے میں کدے کھادا ہی نہ کدے تیرے باغ دا پھل کھادا ہی نہیں اے سردیاں نے مونگ پھلی لینی ہوئے نا تسا 10 روپے دی تے 20 روپے ریڑی تے کھلو کے کھا جاندے ہو ہے نا او بھی بیگانہ مال او بھی بیگانہ مال میں ایک بزرگ دے بارے پڑھے ہے کہ آپ نے کدھروں گندم خریدی تے جدو گھر آ کے بوریاں کھولیاں تے وچ 2 کیڑیاں چیونٹیاں نو چھڈن پھر دوبارہ گئے
چیونٹیاں چھڑن ٹر گئے انہاں بیگانہ مال لے لیا اگر تسی اپنی اولاد نو حرام کھلا رہے ہو یاد رکھے جے ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے جوں بیج کے کدے گندم نہیں ہوگی کو بندہ دیوے ویچ پانی پا کے تے اگ لاوے لگ جائے گی اور روشنی دے گا تیل ڈالو گے تو پھر روشنی ملے گی تے جے اولاد دے پیٹ اچ اگر تو حرام دا لقمہ ڈال رہے ہیں نا پھر تیار ہو جا تیری اولاد ایک دن تیرا گریبان ضرور پکڑے گی تے جے اولاد دے پیٹ اچ حرام نہیں حلال ڈال رہے ہیں پھر سکون دی نہیں سو جا تیری اولاد کدے تیری نافرمان نہیں ہو سکتی حرام نہ کھایا جے زندگی دے اندر حضرت موسیٰ کلیم علیہ السلام جا رہے تھے آپ نے دیکھا ایک آدمی لوٹ پوٹ ہوں دے انج رو رہا کہ لگ دے کہ وہ کلیجہ پھٹ جائے گا تو رو رو کے کہندہ ربا میں نو معاف کر دے میرے مالکہ میں نو معاف کر دے حضرت موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ انج روندہ ہے کہ کسی انسان کو معافی مانگے وہ بھی دے دے تو تے ارحم الراحمین ہے تو کیوں نہیں معاف کردہ اللہ فرمایا میں نے معاف نہیں کرنا اللہ کریم نے ارشاد فرمایا موسیٰ ادھر رو رو کے کلیجہ تے پتا بھی پھٹ جاوے میں نے معاف نہیں کرنا یا اللہ وجہ کی یہ فرمایا دے پیٹے چ حرام دا لقمہ ہے میں نہیں معاف کرنا صحابہ نے ایک دن نبی کریم دی بارگاہ شکایت کی تھی عرض کی تھی یا رسول اللہ فلان صحابی نے جماعت نہ نماز پڑھ دینے فجر دی مگر دعا کر کے نہیں جان دے حضور نے فرمایا کہ جدو کل آمن تے روک لیا جی صحابی رسول آئے نا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تیری صحابہ نے شکایت کی تھی کہ تو جماعت نہ نماز تے پڑھنا مگر دعا ساڑھے نال شامل ہو کے اجتماعی دعا نہیں کردہ اس حدیث پاک تو انجھے ثابت ہو گیا کہ فرض نماز تو بعد اجتماعی دعا کرنا یہ میرے نبی دی سنت ہے تائیوں تے صحابہ شکایت کی تھی نا کون ہے والی نے فرمایا کہ تو دعا کر کے کیوں نہیں جانتا صحابی رسول اللہ کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ تو انہوں خبر ہے نا کہ آج کل مدینے کھجوران دے پھل لگے میرے کریم نے فرمایا جی میں نے پتہ ہے عرض کی تھی یا رسول اللہ تو انہوں بھی پتہ ہے آج کل مدینے رات نو ٹھنڈی ٹھنڈی ہوا چل دی ہے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ میرے گھر دے نال ہم سائے دے گھارے چک کھجور دا درخت ہے او دے درخت دیاں چاند شاخہ میرے سہن دے اندر میرے بیڑے چ لٹک دیاں نے رات نو مدینے ہوا چل دیئے تے کچھ کھجوراں میرے بیڑے گر جاندیاں نے ہوا دی وجہ تو میں فجر دی نماز پڑھ کے جلدی گھر چلا جانا کہ میرے بچے اٹھ کے کدھرے بیگانیاں کھجوراں نہ کھا لیں میں جلدی جا کے کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسائے دے گھر چ سٹ دینا میرے بچے کدھرے بیگانیاں کھجوراں نہ کھا لیں آسی تربیت صرف غوث پاک دا ذکر سن کے 11ویں شریف دلا کے تے یہ نہیں سمجھنا کہ اسی بریو ذمہ ہو گیا ساڑی ذمہ داری زیادہ بڑھ گئی غوث پاک دا ذکر سن کے کہ اسا اپنی اولادہ دی تے اپنی تربیت کرنی ہے یہ تے سبق 11ویں شریف دا صرف نعرے لگا کے یہ سبحان اللہ کہہ کے نہیں جانا کچھ زندگی دا سبق لے کے جانا ہے بافل جدو چار پائی تے جا کے لیٹو تے اپنے دل دے آلے چے جھاتی مار کے بیکھا جائے میں کدھرے باپا تو خالی تے نہیں آیا تے جے زندگی دا راہ عمل کو جے لے کے جا رہے ہو تے پھر سمجھا چے مافت عمل دا مول پہ گیا جدے پیٹ چے حرام دا لقمہ چلا جاوے 40 دن تک اس انسان دی دعا قبول نہیں ہوگی صدقے دیا کھجورہ سن مسجد نبی چے ڈھیر لگا کہ امام حسن دا بچپن آپ ریڑ دے کھجوراں کھل کے ایک کھجور پکڑ کے نا تے امام حسن نے منہ چ ڈالی چھوٹا جا بچپن جے آپ دا رسول عربی نے دیکھ لیا میرے نبی نے اس طرح شہادت دی انگلی منہ چ ڈال کے کھجور بار کر لی حضور نے فرمایا کہ اج میں ساڈا بچہ کو گندی چیز کھا لے تے ماں کہندی بیٹا تھو کر دے میرے نبی فرمایا حسن پترا تھو کر دے صحابہ عرض کیتی یا رسول اللہ بچے نے نا صدقے دی کھجور کھا لے کی ہو گیا فرمایا ایک کیوں صدقہ خان ساری کائنات تے انہاں دا صدقہ خان دی ہے آئے میرے نبی دی تربیت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبات یہ بڑا معروف واقعہ کہ آپ دے غوث پاک دے والد گرامی حضرت سیدی حضرت موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ نے سیب کھا لیا تے اپنے آپنوں اپنا احتساب کر رہے فرمایا مالک کو پوچھ کے کھا دے ادھرو آواز نہیں
فرمایا چل پھر معافی مانگ. جدھر پانی آ رہا سی اس طرف چل پے. دیکھا جا کے کہ راہ وچ ایک سیباں دا باغ ہے تے چند ٹہنیاں دریا یا نہر چ لٹک رہیاں. خیال آیا کہ اسے ٹہنی نالوں ٹوٹ کے سیب گیا ہوئے گا. پتہ کیتا باغ دا مالک کون ہے. پتہ چلیا کہ حضرت اوہی اللہ دے ولی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ او جڑا حسنی سید ہے اے انہاں دا باغ ہے. نوجوان سن جا کے بابا جی دے سامنے ہاتھ جوڑ کے عرض کیتی حضور میں سیب کھا بیٹھا تواڈے باغ دا بغیر پوچھیاں تے معافی لینا آیا. بابا جی نے جدو ویکھیا کہ اج دے دور وچ ایڈا چنگا نوجوان ایک سیب کھا کے تے معافی لینا آئے. سید نے سید نو ویکھیا, ولی نے ولی نو ویکھیا تے پہچان گئے. خیال آیا کہ ہووے نہ تینوں قریب ہی نہ رکھ لواں. آپ فرمان لگے پتر بیگانے سیب کھائیے تے معافیاں ایویں نہیں لب جاندیاں. عرض کیتی حضور کی کرنا پوے گا. تے بابا جی بول کے فرمان لگے جڑے باغ دا سیب کھادا نا 6 سال اس باغ دی گوڈی کر. اج تے دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم, ہے نا. میرے آقا علیہ السلام نے ایک دن صحابہ نو فرمایا دسو صحابہ مفلس کنو کہندے نے, غریب کنو کہندے, مفلس کون ہوندا ہے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ مفلس ساڈی نظر چ او ہوندا جدے کول دنیا دی دولت نہ ہوے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صحابہ تانوں میں دساں مفلس کنو کہندے نے. نبی کریم علیہ السلام نے فرمایا مفلس او ہوندے ساری زندگی نماز روزہ حج زکات سارے عمل کما کے قیامت دا دن آ گیا تے کسے دا حق ماریا ہوے. قیامت نو حق والے اٹھ کے کھلو جن ساڈا حق دے. اللہ فرمائے دے انہاں دا حق. او آکھے یا اللہ میرے کول کچھ نہیں. اللہ فرمائے اپنی نیکیاں انہاں نو دے دے. میرے نبی نے فرمایا اودیاں نیکیاں ساریاں حقداراں نو دے دتیاں گئیاں. او دے نیکیاں تے ختم ہو گئیاں مگر حقداراں دا حق اج بھی باقی ہے. اللہ فرمائے گا دے انہاں دا حق. او آکھے گا یا اللہ میں تے نیکیاں بھی دے بیٹھا. اللہ فرمائے گا نیکیاں کوئی نہیں تے انہاں دے گناہ انہوں دے دیو. ساری زندگی نیکیاں کر کے نماز روزہ حج زکات اعمال صالحہ کر کے تے قیامت نو دوزخ وچ جا رہا کیونکہ حقداراں دا حق کھا کے گیا. میرے نبی نے فرمایا اوے مفلس انسان, اصل غریب ہوے جڑا اپنے حق مار کے کسے دے تے اپنی نیکیاں دے کے تے اگلیاں دے گناہ لے کے دوزخ وچ جا رہا. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی عرض کی تھی بابا جی سیب دی معافی دیو 6 سال گوڈی کرن لئی میں حاضر ہاں. 6 سال گوڈی کر کے جڑے ویلے دوبارہ بابا جی دے کول آئے عرض کی تھی بابا جی ہن تے سیب دی معافی دے دیا جائے. بابا جی فرمان لگے پترا نا نا اجے معافی دا ویلا نہیں آیا. 6 سال ہور گوڈی کر. 12 سال سیب دے باغاں دی گوڈی کر دے رہے. 12 سال دے بعد عرض کی تھی بابا جی ہن معافی دے دیو. آپ نے فرمایا ایک شرط تے معافی دیواں گا. عرض کی تھی حضور ایتھے ہی معافی دیو جڑی شرط کہندے قبول ہے قیامت میں میرے کولوں تہاڈا حق ادا نہیں کیتا جانا. عرض کی تھی لجپالا آپ دی شرط کی ہے. فرمایا میری ایک بیٹی اکھاں تو نبی نہیں ہے, کنا تو ڈوری ہے, زبان دی گونگی ہے, ہاتھ بھی فالج زدان ہے, او پیراں تو بھی لولی لنگڑی ہے. او دے نال کدے شادی کر لویں تے میں سیب دی معافی دیواں گا. ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا جے کدے انج بھی معافی مل جائے تے سودا مہنگا کوئی. انج بھی معافی دے سودا مہنگا کوئی نہیں. میں قبول کرنا جی میں شادی کرن لی تیار ہوں. بابا جی نے نکاح پڑھ دیتا. شام نے جدو سیدزادہ حجلہ اور اسی دے اندر گئے نا دلہن دے کمرے چ گئے نا تے جا کے ویکھیا تے اندر تے ایک بڑی خوبصورت نوجوان سیدزادی بیٹھی دلہن بن کے. آپ دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی میری بیوی تے نہیں. فرمایا کیوں؟ عرض کی تھی حضور جڑیاں تساں نشانیاں دسیاں اودے چ ایک بھی نہیں. آپ لیڈی صاحب فرمایا پترا میری بیٹی ہے انہیں اکھاں دے نال ساری زندگی کدے غیر مرد نہیں ویکھیا. انہیں ساری زندگی کدے گانے فلماں نہیں ویکھیاں. اس واسطے ماں کیسی میری بیٹی گناہاں تو نبی نہیں ہے. انہیں کنا دے نال کدے گانے نہیں سنے. اس واسطے ماں کیسی کنا تو گناہاں تو بھی ٹوری ہے. انہیں زبان نال کدے گانا
نہیں گیا ہر ویلے قرآن دی تلاوت کر دی ہے اس وقت میں کیسی زبان تو گناہ دی گونگی ہے انہیں ہتھا تے پیرا نہ کدے گناہ نہیں کیتے اس واسطے کیسی لولی تے لنگڑی ہے نوجوانوں پتہ چل گیا جدوں ماں انج دی ہوے باپ انج دا ہوے پتر غوث پاک جم دے پتر غوث پاک جم دے جدوں والدین انج دے ہون تے اولاداں پھر انج دیاں ہوندیاں نا تے جے ماں وال کٹان والی ہوے ماں دے بازو پان والی تے ناخن ودان والی ماں پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم ویکھے یا گانا سنے سچی دسو اس ماں دی گوچ پلن والا پتر ولی بن سکدا ہے اس ماں دی گود وچ کھیڈن والا پتر عالم دین تے حافظ قرآن بن سکدا ہے اج تے ماما وال کٹان والی آ گئی نا کدے ماں ہوندی سی جڑی او کونڈ والی ماں ہوندی سی سبحان اللہ او کسے دور چ جڑی ماں تہجد دی نماز پڑھ کے سر تے کھدر دی چادر تو پٹا لے کے تے تہجد پڑھ کے فجر تو پہلے پہلے ماں نالے لسی ڈڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی او کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا فرید تے دوجہ نہیں ہونا فرید دا کو غلام تے آوے ہی آوے کو ماں تے انج دی لے آؤ کو ماں تے انج دی لے آؤ اج ماما بے پردہ ہو گیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے ماں ہوئے حضرت خواجہ بختیار کاکی دی ماں ورگی اعلی حضرت ملفوظات فرماتے ہیں حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ جدو آپ نے قرآن مجید پڑھانا ہے نا 4.25 سال دی عمر سی حضرت خواجہ بختیار کاکی دی 4 سال 4 مہینے 4 دن یہ صوفیاء دے گھراں دا معمول ہے جدو بچہ 4 سال 4 مہینے تے 4 دن دا ہوئے تو دی رسم بسم اللہ کروا دے کسی عالم نو کسی ولی نو بلا کے بچے نو بسم اللہ پڑھا کے قرآن شروع کران دے آپ دی جدو رسم بسم اللہ ہوئی نا تے خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ جدو بسم اللہ پڑھائی تے حضرت خواجہ بختیار کاکی 16 سپارے زبانی سنا دیتے 16 زبانی سنا کے چپ کیتے تے حضرت خواجہ حمید نگوری فرما دے پتر اگے بھی پڑھ اد کیتی میں 16 ہی آؤں دے تے فرمایا پتر جے تو 16 ہی حفظ کیتے باقی بھی کر لینے سن عرض کیتی حضور میری امی نو 16 ہی زبانی آدھے نے جس دن دا ماں دے پیٹ چاہیا سا نا ماں روزانہ ہر کم کر دیا روزانہ 16 سپارن دی تلاوت زبانی کر دی سن کے 16 ماں دے پیٹ چی حفظ ہو گئے سن جے ماں گانا گاوے تے پتر نے ڈانسر ہی بننا جے ماں قرآن پڑھے تے پتر پھر حافظ قرآن ہی بنے گا نا لہذا یہ تسا چاہتے ہو نا کہ تہاڈی اولاد فرما بردار ہو جائے میں تو انہوں کوئی کلیہ دس جاواں جاؤ لکھا کروڑا روپے لگا کے اپنی اولاد نو تعلیم دلوا لو اپنے بچوں نو بیکن ہاؤس بلوم فیلڈ ہالج سٹی سکول تے الائیڈ وچ پڑھا کتنے بھی پڑھا کے دیکھ لو ہزاراں تے لکھاں روپے فیس ماہانہ ادا کرو جے تسی چاہتے ہو نا میرا پتر میری اولاد میری فرما بردار ہو جائے تے ایک کوئی کلیہ ہے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ کدے نہیں بنے گے اولاد نو مدینے والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی جیڑا باپ سویرے 9 بجے اٹھے او دا پتر فجر دی نماز با جماعت پڑھے گا لہذا پہلے اپنے آپ نو درست کرو جیڑا باپ سگریٹ پیوے پتر ضرور پیوے گا خواہ چھپ کے پیوے اگر چاہتے اولاد ٹھیک ہوئے پہلے اپنے کردار دو اپنے آپ نو اپنا محاسبہ کرو ماں آٹا گن دی اٹھ کے مسلح بچھا کے نماز پڑھے نا تے بیٹی ضرور پڑھے گی بیٹی ضرور پڑھے گی عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے ول تمہیں دی اے بزرگاں نو پتہ ہے نوجواناں لئی عرض کر رہے ہیں تمہ ایک پھل ہوندا ہے بڑا کڑوا اے پنساری لوگ کہندے نے کہ ایڈا کڑوا پھل ہے کہ انہوں پاؤں دے نیچے رکھیے نا تے کڑواہٹ گلے چاہ جاندی ہے اتنا کڑوا پھل ہے میاں صاحب مثال دے کے فرماتے نے ول تمہیں دی بھائی کوڑی ہندی
سنے پتیاں سنے بیاں جڑے کم کماون ماواں سویو کمو دیاں تیاں۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعین ہیں، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرماتے ہیں میں ایک دن بازار چ گزر رہا تو میں دیکھا ایک چوک دے اندر ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے، لوگ اکٹھے تے چھڑارے پر وہ نوجوان اپنے باپ نو ماری جاندا ہے۔ آپ فرماتے ہیں میں تابعین سان، لوگ میری عزت تے احترام کر دے، میں قریب جا کے اس نوجوان نو آکھیا تینوں حیا نہیں، وہ چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارنے ظالماں، تے وڈیرا جا باپ نالے مار کھاوے نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیا جے۔ میں آکھیا بابا تیرے پتر نے تینوں ماریا تے تو کہنا آکھیا جے کچھ نہ، تے بابا کہنے لگا میرے پتر دا قصور ہی کوئی نہیں، اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا، اج میرا پتر مینوں اوتھے ہی پیا ماردا ہے۔ کہ تسی چاہتے اولاد تو ہاڈا ادب تے احترام کرے، اپنی اولاد دے سامنے مثال بن جاؤ، اپنی اولاد دے سامنے اپنے والدین دی قدر تے احترام کرو، تو اڈی اولاد بھی تو اڈا ادب احترام کرے گا۔ پہلے والدین دا درست ہونا بڑا ضروری ہے۔ آئیے گرامی قدر حضرات، شادی ہوگی، اللہ نے پتر دیتا، ماں نے نام عبدالقادر رکھیا۔ بچپن چ آپ نے تو یاد کے روزہ رکھیا، رمضان شریف دا مہینہ سی بغداد دے اندر، سحری ویلے ماں دا دودھ پیندے نے تے مغرب تو بعد پیندے نے۔ بغداد چ مشہور ہو گیا کہ سیداں دے گھر پتر پیدا ہویا روزہ رکھدا ہے۔ 29 روزے ہو گئے نا تے بدل چھا گئے بغداد دی فضا تے پتہ نہیں لگدا کہ صبح روزہ ہے کہ عید ہے۔ لوگا آکھیا جاؤ سیداں دے گھر پتہ کرو، جے تے بچے نے دودھ نہیں پیتا پھر روزہ ہے، جے دودھ پی لیا پھر عید ہے۔ یہ او ولی ہے جڑا مادر زاد ولی ہے، ماں دے شکم چو ولی پیدا ہوئے۔ اختصار نہ چاند بات عرض کر دے وہاں، آپ بچپن چی یتیم ہوئے، نانا جی نے پالیا۔ ایک دن ماں کہنے لگی پتر او تیرے باپ دا بیل ہے تے او تیرے باپ دی وراثت وچ کھیت نے، جا پتر حل چلا تے کمائی کر، آپ بھی کما تے کھا تے مینوں بھی کھلا۔ بیل لے کے جدو کھیتا مل ٹورے تے راہ وچ بیل بول پیا تے کہنے لگا عبدالقادر گل ٹھیک ہے اماں دی بھی، پر تو اس کام لئی پیدا نہیں ہویا۔ گھر لوٹ آئے، آ کے اپنی امی جی نوں عرض کیتی، امی جی مینوں انج لگدا اللہ نے مینوں کسے ہور ہی کم لئی پیدا کیتا ہے تے مینوں نانے دے دین لئی وقف کر دیو۔ ماں نے آکھیا جا وے پتر جا، او بغداد وچ علم دا مرکز ہے، جا جامعہ نظامیہ چ جا کے داخلہ لے تے پتر قرآن حفظ کر تے عالم دین بن۔ یاد نہ مارے 40 دینار سی کہ آکھیا جاوے پترا ایک گل یاد رکھی، مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولی۔ آسی ماما دیاں تربیتاں، آج تے باپ پتر نو کہندا جا پتر جڑا باہر ہویا انہوں کہیں کہ ابو گھر کوئی نہیں ہے نا، تے بچہ باہر جا کے کہندا ابو کہندے نے میں گھر۔ اپنی اولاد نو جھوٹ دی تربیت خود نہ دیو۔ ماں نے آکھیا پترا مر جاویں جھوٹ نہ بولی۔ جدو دروازے کھل گئے تھے ماں نے آکھیا عبدالقادر ذرا مڑ کے ویکھ پترا، آپ نے مڑ کے ویکھا تے ماں کہنے لگی اج آخری ملاقات ہے، اج تو بعد تیری میری ملاقات نہیں ہونی۔ ماں ولیہ سی نا، پتہ سی کہ میرے پتر نے جدو پڑھ کے ہونا میں دنیا تو ٹر جانا۔ آکے ماں دے سینے لگے، ماں نے روندیا پتر نو ودیا کیتا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے دردا دردا ان خالی خانے گھر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا اے مشکل بچے دیا جانا۔ غوثِ پاک نے آکے جامعہ نظامیہ جو داخلہ لیا، قرآن مجید حفظ کیتا۔ آپ فرماتے نے میں جڑے ویلے درس نظامی پڑھ رہا، فرماتے نے بھکھاں دے نال میری حالتیں ہو جاندی ہیں کہ میں غش کھا کے بے ہوش ہو جانا، کہ لوگ مینوں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے میرا جنازہ پڑھن لگ دے نے، میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جاتا۔ آپ فرماتے نے میں انج
دین پڑھیا کہ دریائے دجلہ دے کنارے تے لوگ جدو سویرے سویرے منڈی والے اپنی سبزی دھو کے چلے جاندے تے جڑے سبزی دے پتے بچ جاندے سن دریا دے کنارے میں او کھا کے گزارا کردا رہا ایویں نہیں غوث پاک بڑھیا جاندا انہاں علماء نو سلام کریا کرو جڑیاں ٹوٹیاں صفاں تے بیٹھ کے پھر بھی محمد دے دین دیاں راکھیاں کری جاندے نے جڑے مدرسے دی تال کھا کے پھر بھی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی راکھی کر رہے ہیں غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ میں قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی جامعہ نظامیہ چ کیتا اپنے وقت دے سب تو بڑے عالم دین بنے آپ نے مدرسہ بنا لیا بغداد دے اندر لوگ اپنے بچے داخل کرا رہے ایک دن ایک مائی پنڈ دی آئی پتر نو رکھ کے نا سامنے بٹھا کے کہنے لگی بابا جی میرے پتر نو قرآن حفظ کراؤ غوث پاک نے بچہ داخل کیتا چند دن بعد ماں دا دل کیتا پتر نو ویکھ کے آما ماں آئی نا 15-20 دن دے بعد ویکھیا پتر او مدرسے دے ویڑے چ بیٹھ کے تے سکی روٹی دال نال کھا رہا بچہ کمزور ہو گیا ماں سی خیال آیا کہ میں تے چوریاں کھلا کے پالیا تے اے 15 دن چ بابے نے کمزور کر دیتا میں پوچھنیاں نا بابے نو میرے بچے نو سکیاں روٹیاں دال نال کھلا رہے ہیں مائی غصے نہ جدو غوث پاک دے حجرے دے اندر آئی آپ مرغے دے نہ روٹی کھا رہے ہڈیاں دا ڈیر لگے آؤ مائی دا غصہ ڈبلے ہو گیا کہنے لگی بے بابا میں تے چوریاں کھلا کے پالے آشی میرے پتر نو سکیاں روٹیاں دال نال کھلانا ہے تے آپ ککڑ پیا کھانا ہے غوث پاک نے کوئی جواب نہیں دیتا او مرغے دیاں ہڈیاں کٹھیاں کر کے ہاتھ پھیر کے فرمان لگے کم بیذن اللہ او ککڑ پانگاں دیندا اٹھ کے بیٹھ گیا فرمایا مائی جا جاؤ جدو تیرا پتر اس مقام تے پہنچے پھر پاویں دال کھاوے پاویں مرغے جدو تیرا بھی پتر اس مقام تے آوے گا پھر جو دل کرے کھا لے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ توجہ ہے نا ویسے آج تسی سوچ دو کہ اسی سانو آج کیڑے پینڈے پا لیا اسی تے تقریر کو جو اور سننا ہے سان اور کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے میرے معاشرے دی ہر رگ تے دکھ رہی اسی کیڑا کیڑا رونا روئیے ممبر تے بیٹھ کے اج ماما رو دیا تے باپ کر لاؤں دن جدو ماما آکے میں نے کہہ دیا نا اسی صاحب توید لکھ دو میرا پتر میں نے بلاندہ نہیں اس میں میرا کلیجہ پھٹ دے کہ تھو لے آماؤ توید جڑا پتر ماں نو بلاوے گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نو 11ویں والا پیر اس واسطے بھی کہندے نے کہ آپ چند دی پہلی تاریخ نو لوگاں نو مرید بنا دے سن 10 دن کول رکھنا جدو چند دی 11ویں رات ہونی نا دن 10واں تے رات 11ویں سارے مرید سامنے بٹھانے ایک کوئی نگاہ کرنا تے ولی بنا دے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ نے اپنے ملفوظات ایک بڑی مٹھی جی بات لکھی سنا دے ماں تھوڑا ہور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے بھائی ہاتھ چکن دی میں آگے بھی گل سنائی میں اگلے دن لاہور حضرت جی تقریر کر رہا کوئی 40 عمرے دے ٹکٹ کو بڑا لکھاں دا اجتماع سی تے میں آکھیا بھائی جنہیں جنت چ جانا ہاتھ کھڑا کر لو اس اور ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا میں آکھیا بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا سی صاحب امی نے آکھیا سی پتر مافل تو سیدھا گھر ہی آئیں تے ہن جنوں انج دی مجبوری نہیں نا وہ ہاتھ چوک کے بولے سبحان اللہ زور لگاؤ تے بولو سبحان اللہ حضرت سائیں توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بغداد دے اندر ایک نوجوان سی بغداد دے قریب ایک گاؤں دے وچ رہندے انہیں اپنے ذہن چ سوچیا کہ میں اس پیر دا مرید بنا گا جڑا 5 وقت دا نمازی ہوئے تے وضو گھروں کر کے جاوے انہیں اپنے ذہن دے اندر ایک چند نقشے بنا لے پیر دے کہنے لگا مرید دا بنا گا 5 ویلے دا نمازی ہوئے تے وضو گھروں کر کے جاوے جے وضو گھروں نہ کر کے جاوے تے پانی دا لوٹا گھروں پر لے کے جاوے تے لوٹی دی ٹوٹی دا منہ ایک کعبے والو ہوئے تے میں اس پیر دا مرید بنا گا ٹوریا ٹوریا جدو بغداد دی گلیاں چایا نا تے غوث پاک دے محلے دے نال دا محلہ تے اتھے ایک جلایا سی کپڑے بندہ سی وہ مسجد وال نماز پڑھن جا رہا تے ٹوٹی لوٹا پکڑیا تے ٹوٹی دا منہ بھی کعبے والا قریب آ کے پوچھتا بابا جی کتھے چلے ہو انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا
تے اے لوٹا کیوں پکڑیا؟ فرما وضو کرنا ہے. انہیں آکھا ٹوٹی دا منہ بھی کعبے والے لوٹا بھی ہاتھے چھے وضو بھی کرنا ہے نماز بھی پڑھن جا رہے ہیں اے پیر ہے. سائی توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انہیں قدم پھاڑ لیتے کہنے لگا بابا جی تسی میرے پیر ہوتے میں تہاڈا مرید ہاں. اور بابا جی جلائے کہنے لگے پتر میں پیر ہے ہی نہیں. انہیں آکھا تسی پیر ہو یا نہیں پر میں تہاڈا ہی مرید ہاں کیونکہ نشانیاں پوریاں ہو گئی. بابا جی نے جدو ویکھیا بڑی ضد کردا کہنے لگے چل آپ پتر نماز پڑھیے بعد وچ گل کرنے. نماز پڑھ کے گھر آئے تے آکھیا لے پترا میں پیر تے تو مرید. آج تو بعد انج کرا کہ سارا دن کٹھے کپڑے بناواں گے تے شام نو تو جا کے جنگل چوں لکڑیاں لے آویں کھانا پکاواں گے کھاواں گے تے سوواں گے. انہیں روزانہ اپنے پیر دے نال کپڑے بننے شام نو لکڑیاں جنگل چوں لے آ کے کھانا بنانا تے پیر نو بھی کھلانا تے خود بھی کھانا. وقت گزرتا جا رہا. سائی توکل شاہ بالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک دن وہ نوجوان جنگل چوں لکڑیاں لے کے آ رہا تھے. ادھر حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جا رہے. آپ دے نال مرید دی سن. انہیں جدو پہلی نگاہ اٹھی تے غوث پاک دے چہرے تے پئی نا کھڑا رنگ پیش کرنا. جدو دی نگاہ غوث پاک دے چہرے تے پئی نا تے بس اکھ وچ پا کے تکیا سو. میرے دل دے کر گیا 100 ٹکڑے. او دی نگاہ جدو غوث پاک دے چہرے تے غوث پاک دی نگاہ او دے چہرے تے پئی نا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلف مہیدے کہ جھال چلے ہن کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا. انہیں غوث پاک وال ویکھیا نا تے میرے وال ویکھیا جی انج چادر دا پردہ کیتا تے گلی بدری تے دوڑ لگا دیتی. غوث پاک دی نگاہ دے چہرے تے پئی تے جدے تے پہ جے غوث پاک دی نگاہ آہا جے میں اس پینڈے پہ گیا تے پھر گل ہور دی ہور ہو جانی ہے. جدے تے نگاہ غوث پاک دی پہ جے. ہر روز غوث پاک رضی اللہ تعالیٰ نا سخاوت کر دے سن روزانہ. ولی سخی ہوندا کنجوس ولی نہیں ہو سکتا یہ یاد رکھیے گا. آپ روزانہ سخاوت کر دے سن. ایک دن عصر دی نماز بھی پڑھ چکے تھے مغرب دا ویلا قریب تے مریداں ویکھیا جو سخاوت نہیں کیتی. عرض کیتی بابا جی سخاوت نہیں کرنی. فرما جو پیسے کوئی نہیں تے حضور سخاوت فرما سخاوت کرنی ہے. حضور کے وہ فرما جاؤ سارے بغداد دے چور ڈاکو اچکے کٹھے کر کے لے آؤ. مرید گئے تے کٹھے کر کے لے آئے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں خدمت گاراں اے پکڑ لے آندے او کنہار نکارے میرا نظر کرم دی کیتی تے ولی بنا اے سرک پردہ تاجدار تاڑ لاہور دے قریب حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ. آپ دے حجرے تے لکھیا سی بڑے موٹے الفاظ نال یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ. ایک منکر سی آپ دا دوست سی ویسے تے آگے تے قریب کہنے لگا مولوی شیر محمد ایتھے لکھ یا اللہ مدد. تو لکھیا یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ. آپ نے جواب کو نہیں دیتا بس آپ ورد کرن لگ پہ فرماتے ہیں یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ یا شیخ عبدالقادر جیلانی شیء. آپ نے نہ فرمایا تو ان کا چیخ مار کے بے ہوش ہو گیا. جب ہوش آیا تو ابھی پیا پڑھتا یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ. آپ نے فرمایا بے لیا کی ہویا کہنے لگا اچانک میں بھی ہوش ہویا میں دیکھیا تیرے حجرے چ ایک سبز چولے والا بابا نکلے آؤ تے مینوں کہنے لگا پڑھ یا شیخ عبدالقادر جیلانی شیء للہ. میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں غوث پاک ہوں. میں تینوں دسن آیا ساڈا مرید جتھے پکارے اسی اوتھے ہی آ جانے. غوث پاک دی نگاہ نوجوان تے پہ گئی. آپ نے فرمایا دنیا مینوں ویکھن نوں ترس دی تے اے ویکھ کے دوڑ گیا. مریدین نوں فرمایا پکڑ کے لے آؤ. او جدو پکڑ کے مریدین لے آئے نا تے انہیں نگاہاں نیچے کیتیاں. غوث پاک نے فرمایا بھائی تو کون ہے؟
کہنے لگا جی میرا فلاں نام ہے. آپ نے فرمایا دنیا مینوں ویکھن نوں ترس دی ہے, تو مینوں ویکھ کے پردہ کر کے دوڑ گئے, وجہ کی ہے؟ کہنے لگا بابا جی میں کسے پیر دا مرید ہاں, پیر تے میرا بھی سونا ہے پر تیرے جنہ سونا کوئی نہیں, تیری پہلی نگاہ تیرے چہرے تے پئی تے بابا تو سونا ہی بڑا ہے, میں جے دو گھڑیاں تینوں ہور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے تیری غلامی کرنی پہ جانی. اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ, ولی ہوندا ہی ہوے جنوں ویکھے تے خدا یاد آ جائے. کہنے لگا بابا میں جو دو گھڑیاں اور ویکھدا تیرا مرید بننا پینا سی. آپ نے فرمایا تیرا پیر کیڑا ہے؟ انہیں عرض کی تھی حضور جڑا نال دے محلے ہو چلایا نا جڑا او میرا پیر ہے. انہیں پیران دا پیر ہے بھائی, ہر پیر دا مرید ہر پیر دا عرس سال بعد ہوندا ہے. غوث دی 11ویں روز ہوندی ہے, پیران دے عرس مرید مناوندے نے, غوث دی 11ویں پیر مناوندے نے, کیونکہ پیران دا فیض مریداں نوں ملدا ہے, غوث دا فیض پیران نوں ملدا ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ نے اتھے نگاہ کر کے ویکھیا, میں ویکھیا دا پیر جڑا وہ کیڑی ولایت دی منزل تے وے. آپ نے جدوں نگاہ کیتی نا تے نگاہ تے آپ دی انج دی کہ غوث پاک فرماندے نے میں اپنے مرید دے سر تے انج رہنا جویں زمین تے آسمان رہندا ہے. آپ فرماندے نے کہ مشرق وچ میرا مرید بیٹھا ہوئے تے میں مغرب وچ بیٹھا ہواں تے میرے مرید دا سر ننگا ہو جائے, میں کرم دی نکاح کراں تے اپنے مرید دا سر کج دینا وہاں. یہ نگاہ آپ نے ہوتے کھلو کے نگاہ کی تھی ویکھیا تے او تے پیر ہی نہیں, او تے جلائے, او تے کوئی ولایت دی منزل تے نہیں کسے تے, او تے عام مسلمان نمازی ہے بس. آپ نے فرمایا بیٹا وہ تے پیر نہیں. کہنے لگا بابا جو پیر ہے یا نہیں, میں مرید ہاں. مرید صادق سی نا. کہنے لگا حضور وہ پیر ہے یا نہیں پر میں او دا مرید ہی ہاں. غوث پاک نے فرمایا پھر ادھر آؤ تے پیر نہیں تیری تے مریدی سچی ہے, تیری عقیدت سچی ہے, تو کیوں خالی رہے انہوں سینے نہ لگا کے تے بلائیں دیاں ساریاں منزلہ طے کرا دیتیاں. او نوجوان کہنے لگا بابا جی تو آڈا کی جانا ہے, مینوں دیتا جائے میرے پیر نو ہی دیا جائے. غوث پاک نے اوتھے پیر وال نگاہ کی تھی, انہوں بھی بلی بنا دیتا. فرمایا جاؤ دو میں موجہ کرو, ساڈا کی جانا ہے, اساں تے دیوے نال دیوائی پالنا. غوث پاک دا دھوبی مر گیا تے قبر چ گیا نا تے فرشتیاں اٹھا کے پوچھا من ربک, تیرا رب کیڑا؟ کہن لگا جی میں غوث پاک دا دھوبی ہاں. انہاں پوچھا ماں دینک, تیرا دین کیڑا؟ کہن لگا میں غوث پاک دا دھوبی ہاں. ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ بیٹھے تھے, صحابہ تشریف فرما تے میرے نبی قبر دا ذکر شروع کر دیتا. صحابہ بڑی توجہ نہ سن رہے. عرض کی تھی یا رسول اللہ بڑا ڈاڈا منظر ہوئے گا. سنیا قبر دا, حضور فرما بڑا ڈاڈا منظر. اچھا یا رسول اللہ پھر کی؟ حضور نے فرما 3 سوال کیتے جانے نے. جی اچھا یا رسول اللہ پھر؟ حضور نے فرما پر عمر دی قبر دا منظر کوئی جوہر ہی ہوئے گا. صحابہ عرض کی تھی یا رسول اللہ انہاں دی قبر چ کی ہوئے گا؟ حضرت عمر نے بھی بڑی توجہ نہ سنیا کہ کی بنے گا میری قبر چ. حضور نے فرمایا جدوں آؤں گے نا فرشتے تو نہ پوچھنا عمر تیرا رب کیڑا, من ربو کہ نہ پوچھنا جی میرا رب تے اللہ ہے, تہاڈا رب کیڑا ہے؟ فرشتہ پوچھنا ماں دینو, تیرا دین کیڑا ہے؟ انہیں کہنا میرا دین تے اسلام ہے, تے تہاڈا کیڑا ہے؟ فرشتہ پوچھنا ماں کنت تقول فی حق ھذا الرجل, کملی والے کھڑے تیرا کی خیال ہے نہ بارے تے انہیں کہنا میرے نبی تے کملی والے نہ, تو تسی دو تہاڈا نبی کیڑا ہے؟ تے حضور نے فرمایا فرشتے جا کے اللہ دی بارگاہ چ عرض کرنی یا اللہ اج سانو کدے کول بھیج دتا ہی, او ساڈا حساب لین قبر چ آیا کہ اسی او دا لین گئے ساں. کچھ قبراں چ معاملے انج دے بھی ہونے نے. غوث پاک دا دھوبی مر گیا. مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا, فرشتے پوچھا مار ربک, تیرا رب کیڑا؟ کہن لگا جی میں غوث پاک دا دھوبی ہاں. انہاں پوچھا ماں دینک, دین کیڑا؟ کہن لگا میں غوث پاک دا. انہاں پوچھا ماں کنت تقول فی حق ھذا الرجل, انہیں آکھا جی میں غوث پاک دا دھوبی ہاں. فرشتے عرض کیتی یا اللہ انہوں تے جواب ہی کوئی نہیں آیا, جنت دے فرشتے بھی آگے تے دوزخ دے بھی آگے. ملائکہ نے عرض کیتی یا اللہ کتھے لے جائیے؟
اللہ نے رضا فرمایا نو جنت چ لے جاؤ عرض کی دیا لینو جواب ہی کوئی نہیں آیا فرماؤ نے جواب کی دیتا ہے اللہ نے فرمایا یہ جواب کی دیندا ہے عرض کی دیا لگنا میں غوث پاک دا دوبیاں فرمایا جنت چ لے جاؤ اے عبدالقادر دے کپڑے دھوندا رہیا ہے نہ قادر دا دل دھوندا رہیا عبدالقادر دے کپڑے دھوندا رہا میں قادر ہو کے دا دل دھوندا رہا ہاں پتہ چلے انہاں دی یاری قبر چ بھی کم آوندی ہے اللہ فرماندا ہے یاری لا تے صحیح وکونوا مع الصادقین یاری لا ولیاں دے نال حشر چ بھی کم آون گے قیامت والے دن ولی جنت چ جاندا ہوے گا حدیث پاک جاندا بندے نے ہاتھ پڑھ کے کہنا بابا جی میں تانوں پانی پلایا سی دنیا تے مینوں نال لے کے جاؤ نہیں بولے سبحان اللہ حضور نے فرمایا ولی عرض کرے گا یا اللہ میں نہیں جانا جینے نہیں جانا اللہ فرمائے گا جی دوویں جاؤ اور جڑا پانی پلاوے گا انہوں میں نال لے کے جاون گے تے جڑا ہووے نسبت والا مولوی اشرف علی تانوی دیوبندی اتنے آ کے وضاحت کی تھی کہندا کہ فرشتیاں نے جدو پوچھا نا من ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل تے انہیں آکھیا کہ میں غوث پاک دا دھوبی ہاں اللہ فرمایا فرشتیو جواب ٹھیک دے رہے تو انہوں سمجھ نہیں آ رہی یا اللہ کیویں ٹھیک دے رہے اللہ فرمایا تساں پوچھا من ربک تیرا رب کیڑا انہیں آکھیا غوث پاک دا دھوبی ہاں اصل جو دسنا چاہتا ہے کہ جڑے غوث پاک دے رب نا میرا بھی ہوئی ہے جڑا انہاں دا دین ہے اوہی میرا جڑا انہاں دا نبی اوہی میرا نالے او دسنا چاہندا او جڑا ساری زندگی غوث پاک دے کپڑے دھوندا رہیا ہے انہوں اللہ رسول دا نہیں پتا غوث پاک نے کسی جاہل تے نہیں نہ دھوبی رکھیا ہوئے گا